پی ٹی I اچ ہاں تے ایہدے ہچ رہواں گا۔ لاہور اچ عدالت اچ پیشی دے موقع تے سابق وزیر اعلیٰ پنجاب نے میڈیا نمائنداں نال غیر رسمی گفتگو کیتی۔ چوہدری پرویز الہی نے کہیا ہے کہ میں بے گناہ واں تے پاک فوج دا حامی واں۔ میں کوئی پریس کانفرنس نہیں کراں گا۔ پی ٹی I اچ ہاں تے ایہدے اچ ہی رہواں گا۔ ایہناں نے کہیا کہ پی ٹی I کارکنان لئی پیغام ہے، اوہ تگڑے رہن، گھبرانا نہیں ہے۔ پی ٹی I صدر دا کہنا سی کہ اس سارے فساد دی جڑ محسن نقوی ہے۔ میں کسے دے خلاف کوئی سیاسی مقدمہ نہیں بنایا سی۔ میرے تے ظلم محسن نقوی کرا رہیا ہے۔ ایہہ برا کر رہے نیں تے برا ہی بھگتن گے۔ واضح رہوے کہ پرویز الہی نوں کل اینٹی کرپشن نے لاہور توں گرفتار کیتا سی۔ پرویز الہی دے خلاف اینٹی کرپشن وچ سرکاری ٹھیکیاں تے کمیشن لین دے الزام وچ مقدمہ درج ہے۔ ایہناں دے خلاف لاہور دے تھانے وچ کارِ سرکار وچ مداخلت تے پولیس تے تشدد دا مقدمہ وی درج ہے۔ پرویز الہی the case press conference کرن والا ہے وی نہیں۔ رانا ثناء اللہ نے کہیا ہے کہ پرویز الہی نے بطور وزیر اعلیٰ اپنے حالیہ دور وچ بہت کرپشن کیتی تے فرح گوگی والا کم بڑے دھڑلے نال کیتا گیا۔ وزیر داخلہ نے کہیا ہے کہ پرویز الہی نے ٹھیکیاں وچ 10% the commission تے گرین لینڈ دے براؤن لینڈ کروا کے ارباں روپے بے رحم طریقے نال کمائے۔ جہاز دے ذریعے مونس الہی نے ڈالرز بیرونِ ملک منتقل کر دتے۔ رانا ثناء اللہ نے مزید کہیا ہے کہ پرویز الہی the case محض تحریک انصاف توں علیحدگی دی پریس کانفرنس کرن والا نہیں۔ جبران ناصر دے اغوا دا مقدمہ درج۔ جبران ناصر دی اہلیہ منشا پاشا نے شوہر دی مبینہ اغوا تے اندراجِ مقدمہ دی درخواست کلفٹن تھانے جمع کرائی سی۔ منشا پاشا نے اندراجِ مقدمہ دی درخواست تے موقف اختیار کیتا سی کہ ڈیفنس فیز 5 دے قریب گزردے ہوئے ساڈی گڈی سفید ڈبل کیبن توں ٹکرائی۔ سلور رنگ دی دوسری گڈی ساڈی گڈی دے اگے راستہ روکیا۔ درخواست گزار دے مطابق دونوں گاڑیاں وچ تقریباً 15 مسلح افراد سی۔ میرے شوہر نوں مسلح افراد نے زبردستی گڈی توں اتاریا تے نال لے گئے۔ درخواست وچ منشا پاشا نے کہیا ہے کہ پولیس میری درخواست تے مقدمہ درج نہیں کر رہی سی، جس لئی کل عدالت نال رجوع کراں گی۔ پولیس دے مطابق مقدمہ جبران ناصر دی اہلیہ منشا پاشا دی مدعیت وچ نامعلوم افراد دے خلاف مقدمہ تھانہ کلفٹن وچ درج کیتا گیا ہے، جس وچ اغوا دی دفعات شامل کیتیاں گئیاں۔ اسد قیصر تے پرویز خٹک نال رابطہ نہیں ہو رہیا۔ اسلام آباد، پاکستان تحریک انصاف دے رہنما اسد قیصر دے ترجمان دا کہنا ہے کہ ایہناں دا اسد قیصر تے پرویز خٹک نال رابطہ نہیں ہو رہیا۔ اسد قیصر دے ترجمان نے دسیا ہے کہ اسد قیصر تے پرویز خٹک صبح 11 بجے کسے نال ملن نامعلوم مقام تے گئے سی۔ خیبر پختونخوا پولیس نے پرویز خٹک تے اسد عمر دی گرفتاری توں لاعلمی دا اظہار کردے ہوئے کہیا ہے کہ کے پی پولیس نے اسد قیصر یا پرویز خٹک نوں گرفتار نہیں کیتا۔ یاد رہوے کہ چند روز قبل عمران خان دی جانب توں حکومت نال مذاکرات لئی ست رکنی کمیٹی دا اعلان کیتا گیا سی، جس دے شاہ محمود قریشی، پرویز خٹک، اسد قیصر، حلیم عادل شیخ، عون عباس، مراد سعید تے حماد اظہر دے نام شامل سی۔ مراد سعید دی گرفتاری لئی خیبر پختونخوا پولیس دی خصوصی ٹاسک سونپ دتا گیا۔ پاکستان تحریک انصاف دے رہنما مراد سعید دی گرفتاری لئی خیبر پختونخوا پولیس دی خصوصی ٹاسک سونپ دتا گیا۔ مراد سعید کے پی، پنجاب تے اسلام آباد پولیس نوں مطلوب نیں۔ ایہناں دی گرفتاری لئی خیبر پختونخوا پولیس دی خصوصی ٹاسک دتا گیا۔ پولیس حکام دا کہنا ہے کہ ایہناں دی پنجاب تے اسلام آباد وچ موجودگی دی اطلاع نہیں، ایہناں دی سوات تے بٹ کھیرا وچ موجودگی دی اطلاعات نیں۔ دوسری جانب چارسدہ وچ پولیس نے سابق صوبائی وزیر عارف احمد زئی دے گھر چھاپا ماریا، البتہ سابق صوبائی وزیر گھر تے موجود نہیں سی، تاہم تلاشی توں بعد پولیس اہلکار واپس چلے گئے۔